جی السلام علیکم جی، میں ذیشان علی، رائٹر ڈائریکٹر فیصل آباد توں، اور میں شکریہ ادا کرنا چاہواں گا جناب محسن نقوی صاحب دا، جنہاں نے فیصل آباد سمیت پورے پنجاب دے تھیٹر کھولن دا اعلان کیتا ہے۔ تے میں اپنے فیصل آباد دے تمام آرٹسٹاں ولوں اوہناں دا شکریہ ادا کرنا چاہواں گا کہ نقوی صاحب نے ساڈے تھیٹر دیاں رونقاں بحال کر دتیاں اور بے روزگار فنکاراں نوں روزگار فراہم کیتا ہے۔ اور خصوصی طور تے جناب طاہر انجم صاحب، اوہناں لئی بہت زیادہ کاوشاں نیں اور بڑی محنت ہے اوہناں دی اور تھیٹر کھلن دے وچ اوہناں دا بڑا کردار ہے۔ میں طاہر انجم صاحب دا اور دیگر جیہڑے دوست نیں، جنہاں جنہاں نے وی اس کاوش چ حصہ لیا ہے، اوہناں ساریاں دا شکر گزار ہاں کہ اوہناں نے پنجاب دے تھیٹر کھولن واسطے جنیاں کوششاں کیتیاں اور اوہدا ثبوت ایہہ ہے کہ محسن نقوی صاحب نے اج باقاعدہ اعلان کر دتا ہے۔ تے بہت شکریہ جناب، تھیٹر کھلن دی خوشی چ اسیں تہانوں مبارکباد پیش کردے ہاں اور عہد کردے ہاں کہ انشاءاللہ اچھے اور معیاری تھیٹر پیش کراں گے۔